یار یہ نہ کرو یار زیاد کے نہ کی کرو مامے نال یہ بھی چھڑیا مرے دا جو ماشاءاللہ ہمت کی پہ یہ کیسا حال ہے مدیر ایوہ یہ سعودی ہے ماشاءاللہ سعودی غریب بھی ہے نہیں تھا کام کرنے والے جڑے کھجے میں ایوہ بنگلہ دیش دا ہے یہ رمضان خان ماشاءاللہ یہ بنگلہ دیش ہے پاکستانی لباس پاتے بیٹھے باقی ہے السلام علیکم سنگت کیا حال ہے ٹھیک ہو خیریت اللہ پاک تو خوش رکھے ہنستے سے وستے رہو اج دل سرا جرا ویلاؤ گے نا یہ جوان چھڑیا مرنے ودن اج تک وہ چھڑیا دکھے نا بلی کیڑے طریقے کھجا مرندے رہندے چھڑیا ٹھیک ہے نا ساری ویڈیو دے نال نال رہ کے کرو تو ہر شے دسے ہوئے ڈٹھے یہ کھجے نے چھڑے کافی سارے مارے نے تلے کھنڈیا پے یہ تازہ مارے کھڑے یہ جتنے ہی مرے دے ودن چوار ماشاءاللہ کوئی ودن کوئی 7-8 چوار ودن فی لائن دے وچ ایک ایک بندہ ودے پتہ ڈاکٹری نال مرے دے ودن یا آری نال مرے دے ودن میں وینا تو کو دکھے نا وزٹ کرنے نے دا بلی کیڑے طریقے مرے دے چینل کو لائک سبسکرائب تے فالو کیتا کرو اسا جتنا محنت مرے نے تواڈی ویڈیو بناون واسطے تے تو کو دکھاون واسطے تاکہ آون والا بندہ جڑا سجرا وچ ان کو پتہ لگے جو بلی کھجور دا کام کیڑے طریقے تھیندے کھجی دا کیا کیا کام تھیندے کیونکہ جیری ویڈیو بنا تھا میں کھجی دے حوالے نال تواڈے کنے پج رہی وی سی او تو ہن وزٹ دکھنا تے بلی او چھوار کیڑے طریقے کام کرنے پن او ساری ویڈیو دے نال جڑا اے مکا گئے نے اے مکا کری ہن ای پلاٹ دے وچ بیٹھے ودن اے دے کھجا چھڑیاں کانی مارے پے تے اے دے مارے پن اگے تے ودن نے گڈے دو بلی کیڑے طریقے چھڑے مرے دے ودن بندے کوئی ہیں کوئی 10-12 بندے ہیں سامنے چھڑے ماری پن سکے ماری پن سارے یعنی کہ کھجی جتنا مرے سن ودے ترکیب بدھن واسطے سکھے کام تھی وے ترکیب ہی کو سڈے جڑی اسا بدھے دے ودو کھجی اے وہ ترکیب سڑے نو اے کھجا سامنے ماری پن چھڑیا اے والا ایک پاسے ٹرالی دے چاوے سن چھوکرے محنت ماری پن ماشاءاللہ بھڑ دے پن کام نال چوار او ودن پر کچھ بندے روڈ دے ہی پاسے ودن کچھ بندے روڈ دے ہی پاسے ودن حاجی مصطفی خان بدے چھڑیا مرے دا ودے بابا مصطفی چھڑیا مرے دا ودے دیکھا چھوڑ تھکے ودن میں ودے باہر اے جوان چھڑیا مارے سی ہے کد کھجی دکھاؤ تو سی اسا اپنے جوانے کو دکھاؤ بلی کیویں مرے اے جوان مرے دا کھڑے یہ جوان سی چھڑیا مرے دا پہ شابا یار شابا چھوڑ انہاں کو گول یہ نہ یار یہ نہ کرو یار زیاد کے نہ کیتی کرو مامے نال یہ بھی چھڑیا مرے دا جو ماشاءاللہ ہمت کیتی پہ سارے سکے سارے دبیاں دی مصطفی خان ٹھیک ہے بیاہ کا گودا اے پلاٹ ہے اورلا مکا گو حالی بارو بچہ ودے جو پگھا رکھو ماشاءاللہ ہمت کیتی پن چھڑے دے اوتے خیر ہو خیر سارے جوانے دی سارے چینل کی یار سبسکرائب کیتا کرو انگل لیتی کرو ہاں صرف فرائز سبسکرائب یار کیویں آدا سبسکرائب یہ دیکھا ماشاءاللہ جوان بھیڑ تے پگرو پانی تھے بیٹھن یہ محسن بھائی اپنا بنگلہ دیش دا ہے یہ رمضان خان ماشاءاللہ یہ بنگلہ دیش ہے پاکستانی لباس پاتے بیٹھے باقی ہے بنگلہ دیش دا جوان ماشاءاللہ شہزادہ تے گھیو دا گھڑا یہ شوکرا بیٹھے یہ سعودی ہے کیسا حال ہے مدیر ایوہ یہ سعودی ہے ماشاءاللہ سعودی غریب بھی ہے نہیں تھا کام کرنے ودے جڑے کھجے وچ کھجی ماری دے ہن بھجداں دے رے مار کیتی کودا چوان سائی کڈے نن سائی ہے پگھرو پانی دیکھو محسن دا پگھر رے محسن پگھر دیکھا کیا کرے گا ہائے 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 پسینہ دیکھ چھوکرے دا یہ دو ہے یار ہیں ماشاءاللہ یہ سعودی تے دو ہے با چھوکرے جوان ہے پاکستانی ہے پاکستانی ایوہ ہے پاکستانی میاں ایوہ چھاڑے نال جوان ماشاءاللہ بھیڑ گئے ایڈو مار گئے نے ایڈو وہی پرہوں مار گئے نے باقی کوئی 300 کھجی بھائی دی بیجری نے مارنی ہوں تو بعد والا جوان دیکھا کوئی بیا کام کرے گھا کڈے سن کوئی بیا کڈے سن ہر شاید تو کو ویڈیو باقاعدہ ملتی رہے ویسی جتنا تھی سکے ساڈا تعاون کرو سا کو سبسکرائب کرو جیری بڑے سو ویڈیو تازی تواڈے کنے پہنچ ویسی کھجے دا نظارہ دیکھو سارے کھجا دیکھو تو اگو کیویں ماشاءاللہ او دیکھنا میں